رب سات سال کات لے آیا مصر وچ سات سال کات سالی آ گئی اللہ تعالی نے جدوں تک مصر دا دودھ پیندا بچے وی جناب یوسف علیہ السلام دی بارگاہ وچ فروخت نہیں نہ کروایا اودوں تک مصر والے دی معافی نہیں ہوئی رب اپنے نبیوں دی عزت دے بارے اتنا غیور ہے کتے جناب یوسف اور کتے جناب حبیب اللہ جتے حضور دی ذات وہ تو جناب یوسف ہے اور امام الانبیاء کی بات تو ہے ہی نہیں